جی، السلام علیکم۔ ہاں جی، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی بالکل ٹھیک ہووو گے، اور میں وی جناب اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ اور اج دا ویڈیو جناب بہت ہی انٹرسٹڈ ہے۔ اور ایہہ جناب میرا بیٹا یوسف ہے۔ اج ایہدے بارے اور 20 سال بعد یورپاں چ دھکے کھان دے بعد سویڈن آ کے زندگی دا سکون آیا ہے۔ اور اج اس بارے گل ہووے گی۔ اور میں سب توں پہلاں، کیونکہ کوئی بندے ویڈیو دے اینڈ تے دسدے نیں ساری گل، اور میں جناب تہانوں شروع توں ہی دس دینا کہ 11 مہینے چھٹیاں اور اوہ وی سویڈن وچ، باہر یورپ وچ بڑا اہم گل ہوندی ہے، اور اوہ وی مینوں اپنے بیٹے یوسف دی وجہ توں ملیاں نیں، ورنہ نہیں سی ملنیاں۔ تے لہذا یوسف جناب پورا مزے چ۔ تے لہذا جناب کرنی آں ویڈیو شروع، یوسف نوں میں گھر چھڈ آواں تے فیر کرنے آں ویڈیو شروع۔ جی دوستو، ہاں جی، کرنے آں جناب ویڈیو شروع۔ اور میں اگے وی دسیا، کوئی دوست جیہڑے ہوندے نیں نا، اوہ ویڈیو بناندے نیں، آکھدے نیں جی اینڈ تے تہانوں دسنے آں، یہ وہ وغیرہ۔ میں ہمیشہ ایہہ جیہڑا رونا دھونا ہے نا، سبسکرائب کرو، لائک کرو، یہ کرو، وہ کرو، ایہو جیہا جنہیں کرنا ہوندا ہے نا، اوہ اپنی مرضی نال کر سکدا۔ میں 8-10 سال توں یوٹیوب تے کم کرنا پیا۔ ایہہ میرا چینل تے کجھ وی نہیں نا۔ تہانوں میں ایہہ ہن میرا جیہڑا دوسرا چینل ہے، اوہدے تے جناب میرے 76-77 ملین ویو نیں، اور ایہہ تسی باقاعدہ ویکھ سکدے ہو، تہانوں نظر آ رہیا ہے۔ تے آونے آں جناب مزید ویڈیو دی طرف۔ ویکھو جی، سویڈن وچ آئے آں، 11 مہینے چھٹیاں۔ اگر تہاڈے ایتھے کسے نال دا بچہ پیدا ہوندا ہے سویڈن وچ، تے سویڈن دے رولز نیں کہ 11 مہینے چھٹیاں بندیاں نیں، 480 دن نیں، 240 تہاڈا، 240 تہاڈے گھر آلیاں دا۔ اور یقین کرو، میں انجوائے کر رہیا۔ ایہہ میرے خود اپنی ویڈیو ہے، میں ایہہ شیئر کر رہیا تہاڈے نال، کیونکہ میں کسے دی نہیں کوئی گل کر رہیا، میں اپنی کر رہیا بالکل۔ اور 240 دن میرا ہے، اگر میں چاہواں تے میں گھر آلیاں نوں دے سکنا، اور اگر اوہ چاہن تے اوہ مینوں دے سکدے نیں۔ اوہ کیونکہ تہانوں پتہ ہے کہ نال دا ایتھے سویڈن دے وچ اک ویہلیاں رہنا اور گھر دا خرچ، یہ وہ ڈھیر سارا حساب بن جاندا ہے۔ تے لہذا ترتیب نال میں ویڈیو شروع کرنا، تہانوں سمجھ آ جائے گی۔ جناب، پہلاں اج توں تقریباً کافی عرصہ اسی یونان وچ گزاریا ہے۔ یونان نے سانوں بڑا کجھ دتا ہے، بہت کجھ دتا ہے۔ اسی جناب اوتھے محنتاں کر کے، کمائیاں کر کے، پچھاں ایہہ جیہڑیاں کوٹھیاں بنائیاں نیں، ایہہ سارا کوئی ایہہ یونان دی کمائی توں بنایا ہے اور بڑا کوئی لبھا ہے۔ اور اللہ دا شکر ہے، اوتھے جیہڑی موج رونق ہی نا، اوہ تہانوں کدھرے وی نہیں لبھ سکدی، چاہے تسی جتھے ڈھونڈو۔ میں سویڈن وچ آیا، میں اٹلی گیا پھرن ٹرن، جرمن گیا، ہور وی کسے نال دا پرتگال تک گیا۔ بہرحال جیہڑا مزہ یونان دا ہے، ایہہ کافی دوستاں نوں پتہ ہووے گا، اوہ کدھرے وی نہیں ہے۔ اور بہت موج رونق اوتھے دی۔ اوتھے کافی عرصہ جناب میری گزاریا زندگی دا، ادھا کو تقریباً اوتھے گزریا۔ تے بڑی موج رونق آہی۔ بہرحال بعد وچ ساڈی اوتھے عزت جیہڑی ہے نا، اوہ اتنی نہیں سی جتنی ہونی چاہیدی ہے نا، کیونکہ اک تے فیملی دی بہت پرابلم ہے، فیملی تسی بلا نہیں ہو سکدے، اور اگر کسے دی آ وی جاندی ہے، ساڈا پاکستانی ڈریس تھوڑا جیہا ڈفرنٹ ہوندا ہے، اوتھے بڑا عجیب جیہا ویکھدے نیں، یہ وہ، اگر فیملی تہاڈے نال ہے۔ اور ایتھے جس ویلے میں سویڈن آیا، یقین کرو میری ہیبت گم ہو گئی ہے کہ ایتھے تقریباً غیر ملکی نیں، اور ہر بندہ جناب اپنے ملک دا، صومالیہ دے نیں، پولینڈ دے نیں، اور ہر قسم دا بندہ ایتھے، اور انہاں دے ڈریس وی مختلف نیں۔ انہاں نے اپنے، کئیاں دے پتہ نہیں انج پورے نیں ڈریس، اوہ گول مول گھگرے ہار دے، مینوں تے نام ہی نہیں آندے ہن۔ بہرحال، جس ویلے ایتھے آئے آں جناب، میری یونان تے بتھیرا ویٹ کیتا پیپراں دا، فیملی the کوئی نہیں بنیا ہے۔ ایتھے آئے آں صرف فیملی واسطے۔ میرا کم یونان بہت زبردست سی، سارا کجھ سی، اللہ دا شکر اے۔ نہیں میں تہانوں کہہ رہیا کہ میں اتھوں، میں صرف اور صرف فیملی واسطے آیا اور ایتھے آ کے اللہ دا شکر اے مینوں تقریباً 8-9 مہینے ہو گئے ہے اور میں فیملی دے پیپر جمع کرائے، میرے 20 دن وچ فیملی دے پیپر نکلے سی ایتھے سویڈن وچ۔ تے مینوں بڑی خوشی ہوئی اور مینوں یقین نہیں سی آ رہیا کہ میرے فیملی دے پیپر 20 دناں چ نکل آون گے۔ اور اپنے میں تقریباً، کیونکہ ایتھے اگر تسی پاکستانیاں اپنے دوستاں دیاں گلاں سنو گے نا، ہر اک دا اپنا قصہ ہے۔ تہانوں کوئی پیپر جمع کران لگیا کوئی مشورہ دے گا، کوئی جمع کران لگیا کوئی دے گا۔ اور میں چاہنا اگر تسی ایتھے سویڈن وچ آندے ہو، پیپر تسی جمع کران لگیاں کوشش کرو کٹھی فیملی دے، بچیاں دے، ساریاں دے کراؤ، کیونکہ مینوں وی کسے بندے نہیں سی کہیا، میں اپنے ہی جمع کرائے۔ اوہ بعد وچ کران لگدا نا میں جس ویلے جمع، اوہ نہ کرائیں یار، اوہ اپنا کارڈ آ لین دے، یہ کر، وہ کر۔ اوہ جس ویلے میں کرائے نے نال فیملی دے، میرے 20 دن وچ میرا وی کارڈ میرے فیملی دے کارڈ دے نال ہی نکل آیا۔ ویکھو، اکٹھا کیس انہاں نے جناب اوکے کیتا ہے۔ تے اگے چلنے آں جناب۔ اور اک ہور میں ریکویسٹ کراں گا انہاں دوستاں اگے، کیونکہ اکثر ہوندا ہے ساڈے پاکستانیاں چ بڑا جیلسی پن، یہ وہ، او جی جرمنی چ ایہہ سہولت ہے، او جی امریکہ چ ہے۔ میں سویڈن چ رہ رہیا اور میں جتھے رہ رہیا نا، میں ہمیشہ بندہ اتھے دی گل کردا ہے۔ اور میں اس واسطے 11 مہینے دی چھٹیاں دی گل کر رہیا۔ ہن ناروے چ بچہ اگر پیدا ہوندا ہے تے اوہ تے تہانوں میرے خیال 65,000 کہ 75,000 کرون دیندے نے، اوہ 10-15 لکھ روپیہ بن جاندا ہے اوتھے۔ لہٰذا اسی سویڈن دی گل کرنے آں۔ اور ایتھے دا جناب میری طریقہ کار ایہہ ہے کہ جس ویلے ایتھے تہاڈے بچہ ہوندا ہے تے تہانے 11 مہینے چھٹیاں لبھدیاں نے۔ یورپ وچ 11 مہینے بہت معنی رکھدا ہے اور یقین کرو میں چھٹیاں 4-5 مہینے کر رہیا اور مینوں پتہ لگا کہ ماریو ایتھے باہر رہ کے، ویہلیاں رہ کے تہانوں گورنمنٹ پے کردی اے تے اوہ بندے نوں بڑا اک سکون آندا ہے کہ ماریو میں گھر بہہ کے، ایہہ نہیں کہ نال دا تسی، ایہہ تہانوں گورنمنٹ دے رہی ہے، بینیفٹ نے جیہڑے لبھ رہے نے تہانوں۔ اور ایہدا طریقہ کار ایہہ جناب، تسی جا کے ٹیکس آفس وچ اپلائی کرنا ہے کہ میں مثلاً چھٹیاں لینا چاہنا، پاپا لیڈیگ آکھدے نے اوہنوں، ماما لیڈیگ گھر آلیاں واسطے اور میرے واسطے پاپا لیڈیگ بندا ہے۔ تے اوہ جناب 11 مہینے چھٹیاں، اوہدے وچ تسی چاہے اگر 4 مہینے کرنیاں نے، 3 مہینے کرنیاں نے، 2، جس ویلے چاہو تسی سٹاپ کر سکدے ہو، جس ویلے چاہو تسی شروع کر سکدے ہو۔ اور ایہدے چ ایہہ بالکل نہیں کہ ہاں جی شکاریاں، پہلاں 8 سال دا سی ایہہ ایسٹیمیٹ، اور ہن انہاں نے 4 سال تک اگر بچہ ہوندا ہے نا، اوہ تک تسی لے سکدے ہو پاپا لیڈیگ۔ ہاں جی، اور ایہہ اگر تہاڈی فیملی، ظاہر ہے میں کلا کم کرنا، میرے گھر والے نہیں کردے۔ اکثر بندیاں دے جنہاں دے فیملیاں وی کم کردیاں نے، انہاں واسطے اوہ ڈبل ہو جاندا ہے۔ اگر جیہدی فیملی نہیں کم کردی، اوہ 6000 کرون اوہنوں ملے گا بغیر کم کیتیاں کوئی وی۔ ہاں، میں کم کر رہیا سی، مینوں تقریباً 12,500 کرون ملدا سی، اور اک AFA فرشیکرنگ کاسا ہے، 1000 کرون اوہ وی دیندے سی، مینوں 13 کو ہزار مل جاندا سی۔ اور 1000 کرون ایتھے، 1250 کرون بچے دے ہر مہینے ملدے نے، تقریباً 14,000 کرون مل جاندا ہے۔ اور ایہہ بڑے پیسے ہوندے نے ایتھے جناب میری، تھوڑے جیہے نہیں ہوندے۔ کم کر کے، ذلیل ہو کے سارا دن، تے تہانوں جناب میری تقریباً کتنے ملدے نے؟ 17-18 ہزار کرون۔ تسی ایہناں نوں کنورٹ کر لیو، میں کیونکہ کرونیاں چ گل کرنا، یورو چ کراں گا تے اوہ ایدھروں ایدھر تسی کنورٹ سویڈش کرونا کر سکدے ہو۔ 14,000 کرون 1400 یورو بن جاندا ہے۔ اور میں یقین کرو، حقیقت وچ مینوں اتنی خوشی ہوئی ہے کہ میں کہیا چلو دوستاں نال وی شیئر کراں کہ ایتھے رہ کے، کرایہ بھاڑا دے کے، سارا اپنا کر کے، اللہ دا شکر ہے، بندے دا بڑا اچھا گزارا ہو جاندا ہے۔ اور اگر میں ٹریول کرنا، کدھرے وی جانا، میں ایہہ بینیفٹ لوا کے جا سکنا۔ ہاں جی، اور اپنی فیملی دے نال میں جتھے دل، پاکستان جاواں، انگلینڈ جاواں، یونان جاواں، اٹلی جاواں، جتھے دل جاواں، ایہہ میرے جیہڑے بینیفٹ نیں، ایہہ مینوں ملدے رہن گے۔ اور ایہہ بہت اچھا اے جناب، تسیں چھٹیاں وی گزار سکدے او اور پیسے وی مل سکدے نیں تہانوں۔ ایہہ آپشن تے میں تہانوں دس رہیا نا کہ تسیں باہر جاندے او، اگر تسیں ایتھے رہندے او تے بالکل تہانوں اوہ ایتھے وی ملدے نیں گھر رہ کے۔ اور 20 سال تقریباً باہر دھکے کھاندیاں لنگھ گئی اے زندگی۔ اور یقین کرو، اوہ وی ایتھے سویڈن وچ آ کے مینوں زندگی دا سکون محسوس ہویا اے۔ اور ایتھے سٹارٹنگ وچ بہت مشکل اے دوستو۔ میں تہانوں اگے وی دسیا اے کہ میں خود نس گیا ہاں۔ 2015 چ آیا، میں کہیا میں کتھے پھس گیا آ کے یار، او میں نہیں ایتھے رہنا، او جاؤ چھڈو جی، یہ وہ، میں چلا گیا۔ بعد یقین کرو، ہن میں سوچنا، میں سال ڈیڑھ بعد فیر آیا، ہن میں سوچنا کاش میں اس وقت ہوندا تے میرے کول پاسپورٹ ہونا سی۔ بہرحال نہیں قسمت چ آہی اے۔ تے کوئی نہیں جناب، گھبرانا نہیں اے، اللہ دا شکر اے۔ ہن میں دوبارہ آیا، میں 3 مہینے ویہلا رہیا اور 3 مہینے توں بعد فیر میں، صحیح گل اے، بڑا پریشان ہویا، کیونکہ سویڈن وچ خود نوں سیٹ کرنا بڑا مشکل جیہا اے۔ تسیں ایہہ نویں بندے آؤندے نیں نا، مہینہ نہیں رہندے، او یار میں کتھے پھس گیا سی تے ایہہ سنیا سی سویڈن دے بارے، اوہ سنیا سی۔ ایہہ تسیں ویکھیو، ایتھے ہی اے ہن۔ میرا بیٹا یوسف پیدا ہویا اے، اللہ نے میرے رزق وچ ہور برکت دینی اے۔ جیہڑا وی کوئی روح آؤندا اے، اوہ اپنا رزق لے کے آؤندا اے۔ انشاءاللہ ہور کوئی بہتری ہووے دی ایہدے چ۔ اوہ ایہہ نہیں بندے نوں سوچنا چاہیدا کہ او یار میں آیا، اٹلی توں آیا، یونان توں یا سپین توں، او ایتھے کوئی نہیں ہو رہیا، رہائش نہیں لبھ رہی، میں کدھر جاواں، میں کے کراں؟ اسیں تے دوستاں نے کہیا سی سویڈن بڑا انج اے، اوہ اے، تے ایتھے تے کجھ وی نہیں اے۔ بالکل غلط گلاں نیں۔ سویڈن وچ جیہڑی عزت ساڈی اے، اوہ میں یونان وچ نہیں سی ویکھی۔ کسے وی دفتر وچ جاؤ، تہانوں جناب میری ویلکم مین کرن گے، آؤ جی ویلکم، ہاں جی کے چاہیدا اے، بڑے پیار نال۔ کوئی جناب میری کسے بندے نوں ایہہ نہیں آکھدے، او کے لینا ای، او کے چاہیدا ای۔ ایہہ یونان وچ سی، صحیح گل اے، ساڈی ویلیو آنے دی نہیں ہیگی اوتھے۔ جناب کسے وی ساڈے بندے نوں دفتر وچ ٹر جائے نا، اگر زبان دے دو لفظ نہیں آندے، کے چاہیدے؟ کوئی نہیں، پچھے ہو۔ مینوں ایہہ اپنا یاد اے، میں جس ویلے آخری وار کارڈ لینا ہا، کارڈ اوتھے دیندے ہی نہیں اے، اس ویلے پاسپورٹ تے سٹیکر لاندے۔ قسم اے، امیگریشن افسر نے میرا پاسپورٹ انج کر کے ماریا جناب میز دے اتے، اور مینوں ایہہ بڑا ڈاڈھا یاد اے، اگر میں اوہدے اتے صرف اور صرف کور چڑھیا ہا، اوتھے واقعے نال دا کور اے صرف، بھئی کور وچوں کڈھیا کیوں نہیں؟ حالا توں ویکھنا وچوں اے تے اتے سٹیکر لانا ای جیہڑا کارڈ والا اوہ، کیونکہ پرنٹ سٹیکر ہوندا سی 5 سال دا، ہن تے کارڈ دیندے نیں نا، تے اوہنے جناب ماریا چک کے۔ اگر میں چھوٹا جیہا وی اوہنوں کہندا نا، بھئی کے کیتا ای، اوہ ہو سکدا مینوں پاڑ کے نا تے میرے ہتھ ہی پھڑا سکدا، کیونکہ میں کجھ وی نہیں سی کر سکنا اوتھے، کجھ وی نہیں۔ ہن سانوں اوتھے کے لبھے؟ بساں اور گورنمنٹ دے جتنے وی جناب میری محکمے نیں، کسے محکمے چ غیر ملکی نہیں کم کردا۔ ہن ایتھے سویڈن، ایہہ وی یورپاں چ شامل اے، کیوں ایتھے بساں پاکستانی چلاندے نیں پئے، انڈیا دے بھائی چلاندے نیں پئے، سکھ چلاندے نیں پئے۔ اینی خوشی ہوندی اے، ہیلو ہائی کری دی آؤندیاں جاندیاں، بساں چ بہندیاں، ٹریناں چلاندے نیں پئے، چیکر نیں، جیہڑیاں ٹکٹاں چیک کردے نیں، اوہ پاکستانی نیں۔ ٹرین سٹیشن تے جیہڑے بنے نیں کیبن ٹکٹاں دین والے، پاکستانی نیں بندے۔ کیوں آخر ایہناں نے کیوں نہیں سویڈش بھالے، سویڈن والے بندے بھالے؟ حیرانگی والی گل اے نا۔ ایہہ گل ہوندی اے اچھے ملکاں دی، جتھے تہاڈی قدر ہووے۔ اور ایہناں چیزاں دا احساس ہوندا اے تھوڑے جیہے عرصے بعد۔ آمدیاں ساتھ نہیں، ڈائریکٹ آوو، مہینہ رہ کے اوہ ویکھو جی میں کتھے پھس گیا، مینوں کم نہیں لبھدا پیا، میرا ٹیکس نمبر نہیں نکلدا پیا، میں بینک اکاؤنٹ کھلوانا اے، اوہ نہیں کھلدا۔ صبر، صبر نال سارا کم ہو جاندا اے۔ ہن اج میں چھٹیاں کرنا پیا 4-5 مہینے، کہ 20 سال مینوں نہیں یورپ وچ کدھرے چھٹی نصیب ہوئی۔ یونان رہے آں تے کے لبھے؟ شکر کریدا پاکستان جائیے تے چار دیہاڑے اوتھے سکھ دا ساہ لئیدا، سکون کریدا، فیر آ کے جناب مارو مار کم۔ ایتھے تے سویڈن وچ اللہ دا شکر اے، کوئی بندہ تہانوں ایہہ نہیں آکھدا ڈنڈا لے کے، او کے کرنا اے پیا۔ اگر ایتھے تسی کردے او نا کم جلدی چ، یہ وہ، آکھن، ایہہ کے ہویا تینوں؟ خیر ہے ای نا؟ کے کوئی مگر لگے تیرے؟ آرام نال کم کر، آرام نال۔ اوہ ایہہ صرف اور صرف میرا ویڈیو شیئر کرن دا مطلب ہے کہ ایتھے بہت ساریاں سہولتاں نیں اور تہاڈے واسطے سکون میسر ہے، جیہڑا سانوں کدھرے نہیں لبھ سکدا۔ ہاں جی، آ ویکھ دوجیاں ملکاں چ وی، جرمنی اگے پچھے، میں سویڈن وچ رہ رہیا، مینوں سویڈن دا پتہ ہے، اور مینوں ایتھے جیہڑا میں خود چھٹیاں کر رہیا، مینوں پتہ ہے مینوں کی مل رہیا۔ مینوں 1400 یورو مل رہی ساری، میرا اچھا گزر بسر ہو رہیا ہے۔ ایہہ ہی زندگی۔ اور ایہہ کتھے کسے نال دا رہو ہے۔ چلو یونان ہی تے فیر گزارا ہو جاندا یار، کسے نال رہ لوو، کوئی تھوڑے باہلے پیسے دے گزارا۔ ایتھے ہن پاکستانی لکھ سوا روپیہ مکان دا کرایہ دینا ہووے، کھان پین کرنا ہووے، ٹرین the card 18-20 ہزار دا، اوہ ہوئے، ککن گزارا ہوندا ہے؟ مشکل ہوندا ہے بھائی جی، انجے نہیں ہوندا، گلاں کر دینیاں سوکھیاں ہوندیاں نیں۔ تے اوہ صرف اور صرف میرا ویڈیو بنان دا مقصد ہے کہ کوئی چیزاں حقیقت تہانوں دسنیاں پیندیاں نیں، اور ایہہ واقعی حقیقت ہے کہ میں تقریباً 20 سال مینوں باہر ہو گئے نیں۔ ہاں جی، کچھ 17-18 سالاں دا ہاں جس ویلے میں باہر نکلیا، تے اج تقریباً 37-38 سال ہو چلے نیں، عمر ہو گئی ہے، تقریباً 20 سال ہو گئے نیں باہر۔ تے اوہ ایہہ جناب ایتھے آ کے سہولتاں میسر ہوئیاں نیں اور سکون لبھا زندگی دا، کہ پتہ لگا ایہناں دے سسٹم which. جوں جوں تسی جاندے ہو نا، تہانوں مزید پتہ لگدا ہے۔ پلیز مہربانی، گھبرانا نہیں، صبر کرنا ہے۔ اگر تسی آئے ہو ایتھے، اگر تہاڈی فیملی تہاڈے کول ہے، بالکل نہ آوو۔ میں کدے وی کسے بندے نوں نہیں آکھیا کہ یونان ہے، بھاویں اٹلی ہے، ہاں، اگر تہاڈی فیملی، سارا کچھ سسٹم تہاڈا چل رہیا ہے، بالکل نہ آوو۔ میں یونان توں ایتھے موو ہویا ہاں صرف اور صرف اپنی فیملی واسطے، کیونکہ میں اوتھے بلا نہیں سکدا۔ ایہہ نہیں کہ میں ایتھے کہ نہ، میرا اوتھے کم بہت زبردست سی، میری اچھی خاصی تنخواہ سی۔ میں اوتھے جناب میری خیری مہری سی، شو روماں توں نویاں گڈیاں میرا کم سی لیاونا، پٹرول پمپ تے سارے کم کیتے نیں۔ ایہہ میں کدے نہیں سمجھیا مہنا کہ مینوں ایہہ کم کرنا پیا، ایہہ اوہ۔ پر اللہ دا شکر ہے، بڑا اچھا کم سی اوتھے، بالکل کوئی مسئلہ نہیں سی۔ ایتھے صرف اور صرف میں موو ہویا اپنی فیملی واسطے۔ تے لہٰذا جناب انشاءاللہ فیر تہاڈے نال مزید ویڈیو شیئر کردے رہواں گے۔ میں ہن چھٹیاں ہو سکدا سٹاپ کراں، کوئی کم دا حساب کتاب اللہ کرے کوئی لگ جے، ایہہ اوہ، انشاءاللہ اس بارے وی سلسلہ جاری ہے۔ تے دعاواں چ یاد رکھیو۔ انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اوکے دوستو، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔